بسم الله الرحمن الرحيم. شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. ما اصاب من مصیبۃ الا بإذن اللہ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما رب زدنی علما رب زدنی علما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. میری قسمت جگانے کو خدا کا نام کافی ہے. ہزاروں غم مٹانے کو خدا کا کافی ہے. غم کی دوپ ہو یا پھر ہوائیں تیز چلتی ہوں میرے آشیانے کو خدا سلگتی آگ پر گبشی کے ہونٹوں سے صدا آئی میری بگڑی بنانے کو خدا کا نام کافی جو پوچھا کملی والے نے کہاں صدیق اکبر نے میرے سارے گرانے کو خدا کا نام کافی ہے. ہر قسم دی تعریف تقدیس کبریائی بڑائی وڈیائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک واسطے جو پوری کائنات دا خالق مالک رازق داتا بگڑی بنان والا گنج بخش لجپال غریب نواز صغیر درود و سلام تاجدار مدینہ والی بطہا بدر الدجا شمس الضحا افضل الانبیاء اکرم الانبیاء اشرف الانبیاء امام المتقین امام المرسلین سید الاولین والآخرین سیدنا محمد صلی اللہ علیہ وسلم دیوتے ہون
جس آقا نے سانو ظلمت و جہالت دے اندھیریں چو کڈ کے نوروں سیا روشنی ہدایت دی طرف سر رہنمائی فرمائی. دوستو بزرگو بھائیو رمضان مبارک دا اج دوسرا خطبہ جمعت المبارک ہے. اللہ رب العزت دا جتنا بھی شکریہ ادا کریے کم میں کہ مالک و خالق نے زندگی دے اندر پھر ایک دفعہ رمضان دا سانو دوسرا جمعہ عطا کیتا. تو اج دا بڑا ہی عالی شان موضوع ہے کہ دکھاں دا جہان ساری زندگی اور دنیا. اللہ رب العزت نے قرآن مقدس کے اندر فرمایا ما اصاب من مصیبت الا باذن اللہ. انسان نو دنیا دے اندر جڑا نہ پریشانیاں مصیبتاں رہندیاں رہندیاں لیکن اللہ رب العزت دے حکم دے نال ہی پریشانیاں مصیبتاں آندیاں اور اللہ ہی پریشانیاں مصیبتاں نو ٹارن والا ہے. ایک مومن واسطے حقیقتاً دنیا دی زندگی دکھاں دا جہان ہے. صحیح البخاری دے اندر حدیث موجود ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا الدنیا سجن المؤمن و جنت الکافر کہ دنیا ایک مومن واسطے قید خانہ ہے اور کافراں واسطے جنت ہے. قید خانے دے اندر امیر چلا جائے پریشان رہندا ہے غریب چلا جائے امیر چلا جائے پریشان رہندا ہے اور دنیا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر مومن ہے پریشانی کوئی نہ کوئی رہے گی. کیوں؟ اگر دنیا دے اندر کوئی پریشانیاں تو ہستی محفوظ رہیں دی تو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات سی. لیکن آپ دی 23 سالہ نبوت دا دور دیکھو کدی کوئی پریشانی نہ دن سکون آیا نہ رات سکون آیا. اور دنیا دے اندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے پریشانیاں اللہ کندیا رہن دیا. اور صحیح البخاری دے اندر حدیث موجود ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا من یرید اللہ بہ خیرا یصیب منہ. اللہ دنیا دے اندر جے دے نال بلائی دا ارادہ کرے خیر دا ارادہ کرے اللہ انہوں مصیبتاں دے اندر پریشانیاں دے اندر مبتلا کر دیندے تاکہ پریشانی دے اندر زیادہ تو زیادہ میرے نال تعلق رکھے میرے نال اپنا تعلق مضبوط کرے اللہ رب العزت دے نال اپنا ربط مضبوط کرے. اس واسطے مالک و خالق دنیا دے اندر ایک مومن انسان ہو. نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے آپ نے فرمایا جتنا انسان اللہ دے قریب ہوندا جائے گا پریشانیاں بڑھ دیا جان گیا مصیبتاں بڑھ دیا جان گیا حتیٰ کہ وقت آئے گا کہ انسان نو موت آئے گی اور او سارے گناہ تو پاک اور صاف ہو جائے گا. اور مومن بندے نو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے اگر کنڈے دے برابر بھی تکلیف آندی دنیا دے اندر تو اللہ رب العزت ایدی وجہ تو بھی گناہوں نو مٹا دیندے گناہوں نو ختم کر دیندے. تو دنیا دی زندگی ایک مومن واسطے پریشانیاں دا کار ہے. اور اللہ رب العزت نے قرآن دے اندر فرمایا لا یغرنک تقلب الذین کفروا فی البلاد. کدی بھی توانو دنیا دی زندگی دھوکے دے اندر مبتلا نہ کرے متاع قلیل. اے دنیا دا حقیر جے فائدہ ہے پھر کافراں واسطے اگے جنت ہے کافراں واسطے اگے جہنم ہے. اور مومناں واسطے اللہ رب العزت نے آخرت دے اندر ساریاں آسانیاں رکھیاں. تو دنیا دے اندر ہر مسلمان مومن ہوئے پریشانی ضرور آئے گی. کسے نو اولاد دی پریشانی کسے نو والدین دی پریشانی کسے نو بیوی دی وجہ تو پریشانی کسے نو خاندان کنبے قبیلے دی وجہ تو پریشانی کسے نو اپنے دی وجہ تو پریشانی کسے نو بگانے دی وجہ تو پریشانی. پریشانیاں دنیا دے اندر ایک مومن واسطے رہنی ہی رہنی ہیں. لیکن اللہ رب العزت معاف فرمائے آج میں جیڑیاں پریشانیاں دا ذکر کرنا چاہنا او چند پریشانیاں تواڈے سامنے بیان کرنی ہے اور انہاں دا حل بھی بیان کرنا ہے کہ پریشانیاں دا حل کی ہے. اللہ رب العزت نے قرآن مقدس کے اندر فرمایا ما اصاب من مصیبت الا باذن اللہ. پریشانی آندی مصیبت آندی لیکن اللہ رب العزت دے حکم دے نال. لیکن اے پریشانی دور کس طرح ہونی اصل حاضر دی ہر بندے دی ہر امیر دی ہر غریب دی سب تو بڑی پریشانی ہے کہ میرے مال اضافہ ہو جائے میرے کول جڑا مال ہے
ہر بندے نو اے دکھ کھائی جا رہے میرے کول لاکھ تے دو لاکھ کیویں بنے گا کروڑ تے دو کروڑ کیویں بنے گا ایک دکان تے دوسری دکان کیویں بنے گی ہر بندے نو اے دکھ کھائی جا رہے اور تیرے مال دے اندر اضافہ کیویں ہوئے گا او اللہ رب العزت دے قران دا مطالعہ کرو اللہ رب العزت نے اعلان فرمایا وما الفقتم من شيء فهو يخلفه وهو خير الرازقين اللہ رب العزت نے فرمایا جو بھی تسی اللہ دے رسے دے اندر خرچ کر دے ہو اللہ رب العزت تانوں او دا نعم البدل ضرور عطا کر دے مال دے اندر اضافہ کرنا چاہندے ہو اللہ دے رسے دے اندر خرچ کریا کرو صدقہ کریا کرو وہو خیر الرازقین اللہ بہترین رزق دین والا ہے آؤ مال دے اندر کیویں اضافہ ہوندا ہے اللہ رب العزت نے قرآن دے اندر اعلان فرمایا سورة البقرہ تیسرا پارا اللہ نے فرمایا یمحق اللہ الربا ویربی الصدقات اے لوگو اللہ سود نو مٹان دے اللہ سود نو ختم کر دے صدقات نو اللہ رب العزت بڑھان دے سود دے نال مال دے اندر کمی آندی لیکن صدقے دے نال مال دے اندر اضافہ ہوندے اگر مال دے اندر اضافہ کرنا چاہندے ہو اگر اس دکھ نو پریشانی نو ختم کرنا چاہندے ہو تو اللہ دے رسے دے اندر خرچ کریا کرو اللہ رب العزت اگر بینک تینو 14% 15% 20% دین دے لیکن جس رب دے رسے دے اندر خرچ کرنا ہے او رب 10 تو شروع کر دے تو 700 گنا تک بڑھا چڑھا کے عطا کر دے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان صحیح البخاری دے اندر آپ نے فرمایا الفک الفک علیکا اے بندیا دہی جا اللہ فرماندا حدیث قدسی تے میرے کول لے جا جنا دیں گا میں تینوں بڑا چڑھا کے عطا کر دواں گا اور صحیح البخاری دے اندر ایک اور حدیث موجود ہے بڑی توجہ دے نال سماعت فرمانا مال دے اندر اضافہ کیویں ہوئے گا کاروبار دے اندر اضافہ کیویں ہوئے گا ہر بندہ اس دکھ دے اندر آج مبتلا ہے نبی پاک نے فرمایا اللہم آتی ملفک الخلفاء آپ نے فرمایا روزانہ اللہ رب العزت آسمان تو دو فرشتے اتار دے ایک فرشتہ دعا کر دے یا اللہ جڑا تیرے رسے دے اندر خرچ کرے صدقہ کرے او دے مال دے اندر اضافہ فرما دی اللہ او دے مال دے اندر برکت فرما دی اور دوسرا فرشتہ پر دعا کر دے یا اللہ جڑا بخل کرے تیرے رسے دے اندر خرچ نہ کرے اللہ دے مال نو تباہ و برباد کر دی اگر مال دے اندر اضافہ کرنا چاہندے ہو صدقہ کریا کرو اللہ دے رسے دے اندر خرچ کریا کرو اور صحیح بخاری دے اندر ایک اور حدیث موجود ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سیدہ اسماء بنت ابی بکر رضی اللہ تعالی عنہ نو دیکھیا پیسے گن رہی ہیں آپ نے فرمایا گن کیوں رہی ہیں کہنے لگی ہیں جی اللہ دے رسے جو خرچ کر لگی آپ نے فرمایا اللہ دی بندیے اللہ اگر گن کے دیں گی تو اللہ رب العزت بھی گن کے دے گا اگر بغیر گن تو دیں گی تو اللہ بھی رب العزت بھی تینوں بغیر گن تو عطا کرے گا اور دوسرا دکھ ہر مسلمان ہو اصل حاضر دے اندر اگر میں اللہ دے رسے دے اندر خرچ کراں گا مال دے اندر کمی آ جائے گی کاٹا پہ جائے گا نقصان ہو جائے گا 2 لاکھ سی زکات دے دیتی اور بچوں 2500 ختم ہو جائے گا اگر 2 لاکھ دی زکات دیتی 5000 ختم ہو جائے گا کمی آ جائے گی آؤ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اے بھی پریشانی دور کی دی آپ نے اے بھی دکھ دور فرما دیتا صحیح مسلم دے اندر حدیث موجود ہے آپ نے فرمایا ما نقصت صدقت من مال آپ نے فرمایا لوگو صدقے دے نال کدی بھی مال دے اندر کمی نہیں آندی زکات دے نال مال دے اندر کمی نہیں آندی عشر کٹن نال مال دے اندر کمی نہیں آندی خرچ کرن نال مال دے اندر کمی نہیں آندی سہریاں افطاریاں کروان دے نال مال دے اندر کدی بھی کمی نہیں آندی بلکہ صحیح ترمذی دے اندر ایک اور حدیث موجود ہے تواڈے تے میرے مرشد نے اعلان فرمایا
آپ نے فرمایا سلاس الاقسم علیہن، آپ نے فرمایا تین بندے ایسے جنہاں دے بارے میں قسم اٹھا کے اعلان کر رہے ہیں، اور جدے اندر آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ما نقص مال عبد صدقہ، آپ نے فرمایا لوگو صدقے دے نال کدی بھی بندے دے مال دے اندر کمی نہیں آندی۔ تواڈے تے میرے مرشد نے اعلان کیتا جڑا صادق نبی ہے اور جس نبی دی صداقت دے کافراں نے میں احترام کیتا، کافر بھی آکھیا کر دے کہ محمد صلی اللہ علیہ وسلم دی زبان تو اسی سچ ہی سنے، بلکہ ایتھوں تک سیدنا عبداللہ بن سلام یہودیاں دے عالم دین ہجے مسلمان نہیں ہوئے، نبی پاک دا چہرہ دیکھیا تو فرمان لگے ان وجہہ لیس بوجہ کذاب، ان سونا چہرہ کسے جھوٹے دا ہو نہیں سکدا۔ اس سچے نبی نے اعلان فرمایا، اعلان ہی نہیں کیتا بلکہ قسم اٹھا کے اعلان فرمایا، آپ نے فرمایا صدقے دے نال کدی بھی مال کم نہیں ہوندا، صدقے دے نال کدی بھی مال دے اندر کمی نہیں آندی۔ آؤ تیسرا، دکھاں دے جہان دے اندر ہر بندے نو دوکھے کہ پریشانیاں پریشانیاں، کدی کوئی پریشانی کدی کوئی پریشانی، آؤ پریشانیاں دا حل بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا، سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا، امام طبرانی رحمہ اللہ نے موجم کبیر دے اندر اس حدیث نو بیان فرمایا، آپ نے فرمایا وَالصَّدَقَةُ تُطْفِئُ غَضَبَ الرَّبِّ، آپ نے فرمایا صدقہ کرنا اللہ دے رسے دے اندر خرچ کرنا اللہ دے غصے نو ٹھنڈا کر دیندے، انسان دے گناہاں دی وجہ تو نافرمانیاں دی وجہ تو اللہ نو غصہ آ جاندے، لیکن جس وقت انسان صدقہ کر دے اللہ رب العزت دے رسے دے اندر خرچ کر دے تو اللہ رب العزت دا غصہ ٹھنڈا ہو جاندے، اور اللہ رب العزت نے قرآن دے اندر اعلان فرمایا وَأَمَّا مَن بَخِلَ وَاسْتَغْنَى وَكَذَّبَ بِالْحُسْنَى فَسَنُيَسِّرُهُ لِلْعُسْرَى، جس وقت بندہ بخل تے اتر آندے اور انیکی دی تقدیم کر دے اللہ رب العزت دے کماں دے اندر مشکلات پیدا کر دیندے، رکاوٹ آ جاندیاں، اللہ رب العزت دے غصے نو اللہ رب العزت دے غصہ آ جاندے ایسے کہ انسان تے جڑا بخل کر دے، اور نبی پاک بلکہ اللہ رب العزت نے قرآن دے اندر اعلان فرمایا الشیطان یعدکم الفقر ویامرکم بالفحشاء واللہ یعدکم مغفرا، اللہ رب العزت نے فرمایا شیطان بندے کو آندے آکے انہوں کہندے صدقہ نہ کری فقیر ہو جائے گا، زکاة نہ دبی غریب ہو جائے گا، عشر نہ کٹی تیری جناب فصل دے اندر کمی آ جائے گی، لیکن آپ نے فرمایا ویامرکم بالفحشاء، شیطان حکم دیندے صدقہ نہ کری اور جناب شرمناک بخل دا حکم دیندے کہ انسانو بخیل بنا دیندے، لیکن دوسری سیر تے اللہ وعدہ کر رہے ہیں واللہ یعیدکم مغفرا، اللہ رب العزت بخشش دا بھی وعدہ کر دے تے فضل دا بھی وعدہ کر دے، میں تیرے مال دے اندر برکت پا دواں گا اور تیرے جناب تینوں معافی کر دواں گا، لیکن افسوس ایک آئے مسلمان دا شیطان دیا باتاں تے یقین ہے رحمان دیا باتاں تے یقین نہیں، آؤ جناب چوتھا دکھ انسان کھائی جا رہے ہیں کہ میری جان دی حفاظت ہو جائے میں بیماریاں تو کیویں بچ سکنا، آؤ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ادا حل بھی بیان کیتا صدقہ کرو گے بیماریاں تو محفوظ ہو جاؤ گے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان صحیح ترمذی دے اندر، سیدنا یحییٰ علیہ السلام نے بڑی پیاری مثال بیان کیتی، ایک دن مسجد اقصی دے اندر درس دیتا اپنی عوام نو اپنی قوم نو، اور بڑی پیاری مثال دیتی سیدنا یحییٰ علیہ السلام نے، فرمان لگے کہ صدقے دی مثال اس طرح جس طرح کو بندہ رات جا رہے انہوں ڈاکو پہ جان تو بندہ کہیں دے کہ یار میرا مال لے لے تو میری جان جڑا نا وہ جان بخشی کر دے میری، تو ڈاکو جڑا وہ بھی پیسے لے کے تو چھڑ دین دے، اسی طرح جس وقت کوئی انسان اللہ رب العزت درسے دے اندر صدقہ کر دے
تو ایک ڈاکو ایک ظالم جیڑا او جان دی خلاصی کر دیندے تے رب رحمان کو نہ خلاصی کرے گا لیکن وجہ ہے ایک سادہ یقین ڈاکٹراں تے حکیماں تے طبیباں تے اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان سے ترغیب دے اندر آپ نے فرمایا دافو مرزاکم بالصدقہ آپ نے فرمایا اپنے مریضاں دا علاج صدقے دے نال کریا کرو اپنے مریضاں دا علاج دوائیاں بڑیاں لے لیاں حکیماں نے جواب دے دیتا طبیباں نے جواب دے دیتا ڈاکٹراں نے جواب دے دیتا ہر پاسیوں جواب مل گیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان صدقہ کریا کرو اللہ رب العزت تانوں شفا عطا کر دے گا مالک و خالق تانوں شفا دے گا ابو مسلم غازی بن مسلم شریفہ سعودی عرب دے بہت بڑے عالم دین انہوں نے کتاب لکھی بڑا پیارا واقعہ نقل کیتا بڑی توجہ دے نال مسلمانوں سماعت فرمانا ایک بندہ کینسر دا مریض ہے ایک دن قصائی کول قصاب کول چلا گیا گوشت لین واسطے انہیں دیکھیا ایک ماڑی جی غریب جی عورت ہے جڑی پھٹے تو ہڈیاں جمع کر رہی میں کہنا سوال کیتا اے ہڈیاں جمع کر کے کی کرنیا کہنے لگی میرے یتیم بچے نے خاوند میرا فوت ہو گیا میں ہڈیاں جا کے پکاواں گی اپنے بچیاں نوں دلاسا دباں گی اور اپنی ضرورت پوری کر لین گے میں کہندا کینسر دا مریض سی میں قصاب دے نال گل کر لی جس وقت بھی عورت تیرے کول گوشت لین واسطے آئے میں چند مہینے دے ایڈوانس پیسے دے دیتے کہ جدوں بھی اے غریب تے ماری عورت تیرے کول گوشت لین واسطے آئے اینوں تو گوشت نہیں دیا کر اور ایندا جتنا بل ہووے میں ادا کراں گا میں کہندا گل کر لی اسی طرح جناب مہینے گزر دے گئے میں بیرون ملک دے اندر علاج واسطے جانا سی میں کہندا چلا گیا قصائی پچھو گوشت اس عورت نوں دیندا رہیا ماری تے غریب عورت میرے واسطے دعاواں کردی رہی میں جا کے جس وقت اپنا چیک اپ کروایا ڈاکٹراں نے رپورٹ دیتی کتھوں دوائی لئی ہے تیرے کینسر جیسی موزی مرض نو اللہ رب العزت نے ختم فرما دیتا اللہ نے تینوں شفاواں عطا کر دیتیا نہ آکھیا کر کینسر دا علاج نہیں فلانی بیماری دا علاج نہیں ہاں اے آکھیا کر ہر جناب بیماری دا علاج ڈاکٹراں کول نہیں ہر بیماری دا علاج حکیماں کول نہیں ہر بیماری دا علاج طبیباں کول نہیں ہر بیماری دا علاج سیانے تے سمجھداراں کول نہیں لیکن میرے رب کول ہر بیماری دا علاج ہے وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ اللہ رب العزت نے فرمایا جدوں بھی کوئی بیمار ہو بے شفاواں میں عطا کرنا شفاواں دین والی اللہ رب العزت دی ذات ہے اس واسطے صدقہ کریا کرو قاری سوید صاحب میر محمدی حفظہ اللہ فرماندے کہ سعودیہ دے اندر کہندے بعض لوگوں نے میں دیکھے جس وقت کوئی بھی حادثہ ہو گیا ایکسیڈنٹ ہو گیا پریشانی بن گئی کوئی بھی مسئلہ بن گیا انہوں نے پہلے صدقہ کرنے باقی کم بچ کرنے ہسپتال بچ جانا ڈاکٹر کو حکیم کو طبیب کو بچ جانا ہے لیکن اسی اللہ رب العزت معاف فرمائے ڈاکٹر حکیم طبیب سارے پاسے جس وقت جواب مل گیا انہوں نے آکھیا کر لے جو چار دن جڑا نہ خدمت کر لو اینے نہیں بچنا ادھوں صدقہ کرنا ہے کہ یار کو بکرا وغیرہ دبو کو صدقہ کرو یاری بیچارے دی جان نکل جائے یاری جان سوکھی ہو جائے اسی صدقہ شفا واسطے نہیں دیندے اسی صدقہ اس واسطے دینے کہ ساڈی خلاصی ہو جائے اللہ رب العزت نو پیارا ہو جائے لیکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان دعو مرزاکم بالصدقہ اے لوگو اپنے مریضاں دا علاج صدقے دے نال کریا کرو تائیں میں محبت دے نال اعلان کردا رہنا لوگاں دے دکھاں نوں مکان آ گیا بیماریاں تو صدقہ بچان آ گیا صدقے دا کنے سواب دسیا نا جڑا دوے عذاب دسیا دوزخ تو گردنا چھوڑان آ گیا بیماریاں تو صدقہ بچان آ گیا
صدقہ جیڑا کرے خوش حال ہوے گا صدقہ جیڑا کرے خوش حال ہوے گا دنیا دے اُتے مال مال ہوے گا صدقہ لوگو مال نو ودان آ گیا لوگاں دیا دکھاں نو مکان آ گیا لوگاں دیا دکھاں نو مکان آ گیا بیماریاں تو صدقہ بچان آ گیا حشر دے وچ اودا کم پھبے گا حشر دے وچ اودا کم پھبے گا صدقے دا جدوں اوتھے سایہ لبے گا قبر دیاں گرمیاں مٹان آ گیا بیماریاں تو صدقہ بچان آ گیا آو نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے صدقہ کریا کرو اللہ پریشانیاں تو بچائے گا امام احمد رحمت اللہ علیہ نے کتاب زہد دے اندر واقعہ بیان کیتا بڑی توجہ دے نال سماعت فرمانا سیدنا صالح علیہ السلام دی قوم دے اندر ایک بندے جنے ساری قوم نو تنگ کیتا ہے پریشان کیتا ہے ہر بندہ ہی دکھی اور بعض بندے اللہ رب العزت معاف فرمائے پنڈاں دے اندر ایسے ہوندے نے شہراں دے اندر کہ ساری قوم ہی دکھی ہوندی ہر بڑے ہر چھوٹے ہونا تو دکھی ہوندے اللہ رب العزت ایسے لوگاں دے شر تو محفوظ فرمائے تو سیدنا صالح علیہ السلام دی قوم دے اندر بندہ سارے لوگ ہی تنگ نے اکٹھے ہو کے سیدنا صالح علیہ السلام دے کول آ گئے آ کے کہن لگے اللہ دے نبی صالح علیہ السلام دے واسطے بد دعا کرو اللہ نو ہلاک کر دے برباد کر دے ساری قوم دے نک دے اندر دم کیتا سیدنا صالح علیہ السلام نے بد دعا فرمائی فرمان لگے اج شام تک ہے تانوں بندہ نظر نہیں آئے گا لیکن شام ہوئی تے بندہ پھر جناب زندہ سلامت واپس آ گیا سیدنا صالح علیہ السلام دے کول قوم آ گئی آ کے کہن لگی تسی کہیں دے سی شام تک نہیں آئے گا اے تے شام نو پھر زندہ تے سلامت باقی آ گیا سیدنا صالح علیہ السلام دے کول چلے گئے پوچھے آج کم کی کیتا ہے کہن لگا میں کلہاڑی لئی جنگل دے اندر چلا گیا اور جنگل دے اندر گیا میں فرمان لگے اس دوران ہور کی کیتا ہے کہن لگا میں اپنے نال تھوڑی جی روٹی نہیں سی اور میں دیکھیا ہے کہ کتا جڑا اس علاقے دا نسی بھوک دی وجہ تو وہ تڑپ رہا سی میں اپنے واسطے روٹی لے کے گیا سی میں ایک روٹی کتے دے صدقہ کر دیتی کتے نو پا دیتی اور ایہوں میں کم کیتا میں شام نو لکڑیاں لے کے واپس آ گیا سیدنا صالح علیہ السلام نے او دا لکڑیاں دا جس وقت گٹھا کھولیا او دے اندر ایک بڑا زہریلا سپ موجود سی سیدنا صالح علیہ السلام فرمان لگے اے زہریلا سپ اللہ نے تیرے تے اج مسلط کیتا سی جنے دسنا سی تیری موت واقع ہونی سی لیکن جڑی تو ایک روٹی کتے دے صدقہ کیتی میرے رب نے صدقے دی برکت دے نال تینوں موت تو بچا لیا ایک پاسے نبی دی بد دعائے دوسری صحت دے صدقہ ہے اتنی پاور والی چیز دے صدقہ جنوں اسی معمولی سمجھ رہے اللہ رب العزت نے اعلان فرمایا وما انفقتم من شيء فهو يخلفه جو بھی خرچ کر دے ہو صدقہ کر دے ہو اللہ نے مل بدل عطا کر دے صحیح ترمذی دے اندر حدیث موجود ہے سیدنا انس بن مالک رضی اللہ تعالی عنہ بیان فرمان دے اللہ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سنو سنو صدقہ کتنی مضبوط اور پاور والی چیز ہے جنوں اسی اہمیت نہیں دیندے اپنے ماحول معاشرے دے اندر
سیدنا انس بن مالک رضی اللہ تعالی عنہ بیان کر دے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ رب العزت نے جس وقت زمین بنائی زمین نے حرکت کرنی شروع کر دیتی زلزلہ آ گیا اللہ رب العزت نے پہاڑا دیا میخاں لگا دیتیاں زمین دے اوپر اے پہاڑ جتنے اچھے نظر آن دے اے نہیں زمین دے اندر نظر آن دے اور اللہ رب العزت نے پہاڑا نو میخاں لگا کے زمین دی حرکت نو بند کر دیتا اور فرشتیاں نے سوال کیتا اللہ رب العزت پہاڑا نالوں میں کچھ سخت چیز ہے وے اللہ رب العزت نے جواب دیتا ہے میرے فرشتے ہو پہاڑا نالوں سخت لوہا میں پیدا کی جڑا پہاڑا نو میں کٹ دیندے فرشتے کہن لگے اللہ رب العزت لوہے نالوں میں کچھ سخت چیز پیدا کیتی اللہ رب العزت نے فرمایا لوہے نالوں سخت میں آگ پیدا کیتی جڑی لوہے نو پانی بنا دیندی اللہ رب العزت نے فرشتے کہن لگے اللہ رب العزت آگ نالوں میں کچھ سخت چیز پیدا کیتی اللہ رب العزت نے فرمایا میں پانی آگ نالوں میں سخت بنایا جڑا آگ نو بجا دیندے فرشتے کہن لگے اللہ رب العزت تو پانی نالوں میں کچھ چیز طاقتور پیدا کیتی اللہ رب العزت نے فرمایا پانی نالوں سخت طاقتور چیز میں ہوا ماں پیدا کیتیاں جڑیاں بدلاں نو پانی نو اٹھا کے کدی ادھر لے جاندیاں کدی ادھر لے جاندیاں اللہ رب العزت دے فرشتے کہن لگے اللہ جی ہوا نالوں میں کچھ سخت چیز پیدا کیتی اللہ رب العزت فرمان لگے ہوا نالوں زیادہ سخت مومن بندے دے ہاتھ دا دتا ہویا او صدقہ جڑا انہیں سجے دے نال خرچ کیتا ہے تے کھبے نو پتہ نہیں چلیا آپ نے فرمایا پہاڑا نالو اگ نالو لوئے نالو پتھرا نالو زیادہ سخت اور زیادہ طاقتور مضبوط مومن بندے دے ہاتھ دا دتا ہویا او صدقہ ہے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدے اندر اخلاص اتنا ہوئے کہ سجے ہاتھ نہ دیتا ہے تو کھبے نو پتہ نہ چلے تو نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان پڑھو داو مرزاکم بصدقہ مریضاں دا علاج صدقے دے نال کریا کرو امام بہقی رحمت اللہ علیہ نے اپنے گساد امام عبداللہ الحاکم رحمہ اللہ دا واقعہ بیان کیتا فرماندے میرے چہرے تے زخم ہو گیا سات سال ہو گئے علاج معالجہ کرواندیا لیکن زخم ٹھیک نہ ہویا اور میں اپنے استاد کو مشورہ لیا مینوں دسو میرا زخم ٹھیک نہیں ہو رہا مینوں کہن لگے صدقہ کرو پانی دا کنواں کٹوا دو کہن لگے میں اپنے گھر دے سامنے پانی دا کنواں بنوا دیتا لوگاں نے پانی پینا شروع کر دیتا اللہ رب العزت نے میرا زخم ٹھیک کر دیتا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے داو مرزاکم بصدقہ آپ نے فرمایا اپنے مریضاں دا علاج صدقے دے نال کرو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بڑے پیارے صحابی اور صدقہ اللہ دے دیتے ہوئے مال تو دینے تو بندہ نال لے کے آئے ہر کسے نو اللہ رب العزت نے عطا کیتا دنیا تے انسان آیا خالی ہاتھ آیا اور جناب لباس بھی کوئی نہیں دنیا دی کوئی چیز نال کوئی نہیں اور دنیا تو جانا ہے تے اسی طرح جانا ہے اے چند دن کسے نو 50 سال کسے نو 60 سال اللہ رب العزت نے اے چند دن دی حکمرانی عطا کر دیتی اور مالک و خالق نے ہی سب کچھ عطا کیتا ہے اور اللہ رب العزت ہی سوال کر دے کہ میرے بندے من الذي يقرض الله قرض الحسن کون اللہ نو قرض دے گا کون اللہ نو قرض دے گا جس رب نے تینوں عطا کیتا ہے تینوں بی بی بھی عطا کیتی بچے بھی عطا کیتے زمین بھی عطا کیتی کاروبار بھی عطا کیتا اور اللہ دی قسم میں دیکھیا تیرے نال بڑے بڑے ذہین بڑے بڑے فطین بڑے بڑے جناب خوبصورت اور بڑے بڑے جناب بڑے ہوشیار اور بڑے طاقتور سارا دن روڈ تے کھڑے رہندے انہاں نوں کوئی مزدوری واسطے نہیں لے کے جاندا اگر اللہ رب العزت نے اے چند ٹکے تینوں عطا کر دیتے اور جس وقت او دے واسطے منگیا جائے تو دے رسے دے اندر خرچ کریا کر اور اپنے محلے دے اندر اپنے علاقے دے اندر دیکھ کتنے ہی ایسے لوگ نے جڑے لقمے نوں ترسے نے اور تیرے رب نے تیرے تے فضل کیتا ہے نہ شکری نہ کریا کر خرچ کریا کر اسے واسطے اعلان کر دے رہنا ہر پاسے رب دے کمال دس دے
ہر پاسے رب دے کمال دس دے کل سی توں پال تے جوانی آ گئی نالی بوڑھا پے دی نشانی آ گئی کالیاں تو ہو گئے چیٹے وال دس دے ہر پاسے رب دے کمال دس دے کل سن جڑے بادشاہیاں کر دے راج کے سفیدیاں سے آیاں کر دے آئے آج اونا تے زوال دس دے ہر پاس رب دے کمال دس دے بڑی محبت دلال شملے نو سمار فرمانا کھاندے پہ خوراک کئی رنگا رنگ دی کئیانو محال روٹی ایک ڈنگ دی کھاندے پہ خوراک کئی رنگا رنگ دی کئیانو محال روٹی ایک ڈنگ دی بوہے بوہے کر دے سوال دس دے ہر پاس رب دے کمال دس دے کئی ایتھے ماڑے تے فقیر دس دے کئی حد کو بد کے امیر دس دے راہ للہ لائی جاندے مال دس دے ہر پاس رب دے کمال دس دے تو سیدنا ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دے صحیح ابن حبان دے اندر حدیث موجود ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بنی اسرائیل دے اندر ایک عابد جنہیں 60 سال اللہ رب العزت دی عبادت کی تھی ایک دن بارش آئی اپنے گرجے دے اندر بیٹھ کے اللہ دی عبادت کردا رہندا اللہ نو یاد کردا رہندا اور ایک دن جناب اپنے گرجے جو ہواواں آئیا بارش دا موسم میں باہر نکلیا ایک غیر محرم عورت تے نظر پی گئی اس عورت نو دیکھیا تے جناب دل ہار بیٹا فریفتا ہو گیا چلا گیا جا کے زنا کر لیا او دے نال زنا کیتا تے پھر یاد آیا کہ اپنے رب دی بڑی نافرمانی کر لی واپس آیا تو روٹیاں لئیا لیکن کنویں تے آیا غسل کرن واسطے اپنے گناہ نو جس وقت یاد کیتا تو وش کھا کے ڈگ پیا نیم بے ہوشی دے اندر کوئی آیا کسی نے سوال کیتا نے دو روٹیاں دے دیتیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایسے کفیت دے اندر ہے دی روح پرواز ہو گئی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا زنا دی وجہ تو 60 سال دیا دی عبادت ختم ہو گئی اللہ رب العزت نے فرمایا ترازو لے کے آؤ جس وقت ترازو لے آندہ گیا اور آپ نے فرمایا ایک سیٹ دیا دی 60 سالہ دی عبادت رکھی دوسرے سیٹ دے زنا رکھیا گیا زنا دا وزن بڑھ گیا پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک پاسے زنا رکھیا گیا دوسرے پاسے ایدیاں دو روٹیاں صدقے والیاں رکھیاں گئیاں اے صدقہ وزنی ہو گیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا 60 سالہ دی عبادت ضائع کر کے اور صدقے دی برکت دے نال اللہ رب العزت نے انو معاف فرما دیتا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زندگی دا مطالعہ کر کے دیکھ لو آپ صلی اللہ علیہ وسلم دے 9 گھر نے 11 بیویاں آپ نے دنیا دا مال جمع نہیں کیتا آپ نے فرمایا میرے کول پہاڑ دے برابر سونا ہووے میں 3 دن تو زیادہ اپنے گھر دے اندر نہیں رکھاں گا صحیح البخاری دے اندر حدیث موجود ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک دن عصر دی جماعت کروائی جماعت سلام پھیریا تیزی دے نال نبی پاک گھر دی طرف تشریف لے کے گئے صحابہ پریشان ہو گئے آپ واپس آئے تو سونے دی ڈلی ہاتھ دے اندر ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو صحابہ نے پوچھیا سونے یا فکر مند ہون دی کیڑی ضرورت ہے آپ نے فرمایا مینوں خطرہ سی کتے اے نہ ہووے کہ سونے دی ڈلی میرے گھر دے اندر ہووے تو مینوں موت آ جائے نبی پاک صلی اللہ علیہ وسلم آخرت دے نال پیار کرن والے محبت کرن والے اور آپ صلی اللہ علیہ وسلم دا فرمانے و انما یستدل المؤمن یوم القیامہ آپ نے فرمایا قیامت والے دن نہ کسی درخت دا سایہ نہ کسی مکان
مکان دا سایا نہ کسی دیوار دا سایا یا اللہ دا سایا ہوئے گا یا اللہ دے عرش دا سایا ہوئے گا یا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا صدقے دا سایا ہوئے گا مومن نے جنہ صدقہ کیتا ہے اللہ رب العزت انہوں ایک سائبان بنا کے میدان حشر دے اندر ہو دے ہوتے سایا کر دے گا آج جنوں بھی آکھیا جائے نا صدقہ کرو کہ نہیں کر سکتا گنجائش نہیں گنجائش آئے گی تو پھر صدقہ کران گے اللہ رب العزت معاف فرمائے اے ایسا کم میں کہ جڑا شیطانی وسوسے تو سوا اور کچھ بھی کوئی نہیں سلسلہ حدیث صحیحہ دے اندر حدیث موجود ہے آپ نے فرمایا نماز تو روکن واسطے ایک شیطان نے اپنا جڑا نمائندہ مقرر کیتا ہے کہ نماز تو روکنا حج تو روکن واسطے ایک شیطان مقرر ہے اور اسی طرح شیطان نے الگ الگ اپنی ٹیمیں بنائیاں ہر جناب نیکی تو کم روکن واسطے شیطان نے ایک ایک بندہ مقرر کیتا ہے لیکن نبی پاک نے فرمایا صدقے نو روکن واسطے شیطان نے 70 اپنے جڑے کریندے کھڑے کیتے رہے جڑے آ کے وسوسے پاندے کہ صدقہ نہ کریں زکات نہ دمیں خیرات نہ کریں مال دے اندر کمی آ جائے گی اور آپ نے فرمایا جس وقت سارے شیطانہ نو چھڑ کے انسان صدقہ کر دے تو 70 شیطانہ دا منہ ٹوٹ جاندے ہے جبڑے ٹوٹ جاندے شیاطین دے جس وقت مومن انسان صدقہ کر دے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے اللہ نے کسی جگہ مطالبہ نہیں کیتا لکھ دا صدقہ کر کروڑ دا صدقہ کر عرب دا صدقہ کر نبی پاک دا فرمان صحیح البخاری دے اندر اتقنا ولو بشک تمرات آپ نے فرمایا ادی کھجور اللہ دے رسے دے اندر خرچ کر کے تسی جہنم دی آگ کولو بچ سکدے ہو اور آپ نے فرمایا ادی کھجور خرچ کرن دی می طاقت نہیں فبی کلمتن طیبتن اپنے مومن پرا نو خوش ہو کے مل لیا کر متے بٹ نہ پایا کر اللہ رب العزت تینوں جہنم تو دور کر دے گا اور مسند ابی یالہ دے اندر حدیث موجود ہے تواڈے تے میرے مرشد نے اعلان فرمایا وَالصَّدَقَةُ تو تُطْفِئُ الْخَطِيئَةَ كَمَا تُطْفِئُ الْمَاءُ النَّارَ آپ نے فرمایا صدقہ کہ انسان دے گناہ منوے میں مٹا دیندا ہے ختم کر دیندا ہے آپ نے فرمایا جس طرح آگ نو پانی بجھا دیندا ہے ختم کر دیندا ہے اسی طرح صدقہ انسان دے گناہ نو مٹا دیندا ہے تو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ایک اور فرمان سنو آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا مر الف کسوجین فی سبیل اللہ آپ نے فرمایا جڑا بندہ اللہ دے رسے دے اندر جوڑا جوڑا خرچ کر دے آپ نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ رب العزت جنت دے 8 دروازیاں جو نو آوازاں آن گیاں اس واسطے اللہ دے رسے دے اندر زیادہ تو زیادہ خرچ کریا کرو شام دے بہت بڑے عالم دین شیخ عبدالحادی بیان فرمان دے حلب دی ایک جامع مسجد رضوان دا نام اوتھے خطیب امام نے بڑی توجہ دے نال اس واقعے نو سماعت فرمانا فرمان دے میرا اپنا واقعہ میری شادی ہوئی اللہ رب العزت نے بیٹا عطا کیتا گھر دے اندر رونق آ گئی گھر دے اندر بہار آ گئی بچے نے چلنا پھرنا شروع کر دیتا بچہ بیمار ہو گیا بڑے علاج معالجے کروائے بڑا لمبا واقعہ میں اختصار دے نال بیان کر رہا کہ لگے بڑا علاج معالجہ کروایا ہاسپٹلاں دے چکر لگا کے تنگ آ گیا دوستاں نے دسیاں فلان جگہ تے بہت بڑا ڈاکٹر حکیم ہے اودے کول چلا جا میں کہندا اودے کول چلا گیا اونے جا کے آکھیا اج شام تک کہدا بخار نہ اتریا کل تانوں اے بچہ نظر نہیں آئے گا اے اللہ نوں پیارا ہو جائے گا اور بخار جڑا آخری مراحل دے اندر داخل ہو چکے میں کہندا پریشانی دے اندر کار آیا بچے دی تکلیف دیکھا اور کدی جناب اپنی بیوی دا غم دیکھا رات دا ٹائم مینوں چین نہیں آ رہا مینوں سکون نہیں آ رہا اور جس وقت اولاد نوں تکلیف ہوے ماپیاں نوں کدی بھی سکون نہیں آندا اور میں نوجواناں نوں عرض کراں گا اپنے والدین نوں خیر خواہ سمجھیا کرو کدی بھی ماپے اپنی اولاد دے دشمن نہیں ہوندے اپنی اولاد دے نال جتنا پیار کر دے کائنات دے اندر اس طرح دی مثال بھی نہیں ملدی ہے نا نہ محبت کریا کرو پیار کریا کرو عزت کریا کرو احترام کریا کرو
اور شاہ عبدالحادی فرمان دے منو سکون نہیں آ رہا بی بی میری کر دے اندر پریشان ہے میں باہر روڑا تے چکر لگا رہا ایسے پریشانی دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان میرے ذہن دے اندر آیا کہ نبی پاک نے فرمایا تابو مرزاکم بصدقہ مریضاں دا علاج صدقے دے نال کرو لیکن رات دا ٹائم ہے میں پریشان ہاں میں صدقہ کیتے کرا کہ نو ہن صدقہ دما ادھی رات دے وقت کیدا جا کے دروازہ کھٹکاواں میں کہندا بسار دے اندر جس وقت کر دے قریب آیا میں دیکھیا ایک بلی بھکھ دی وجہ تو کدی ادھر جا رہی کدی ادھر جا رہی میں کہندا گھر چلا گیا فرج دے اندر گوشت پیا سی میں او گوشت لے آ کے بلی نو پا دیتا بلی کھا کے چلی گئی میں کہندا واپس گھر آیا دروازہ بند کیتا جس وقت کھڑکا ہویا میری بیوی اٹھی اور مینو کہن لگی کیوں پریشان ہے میں آکھیا میں اس وجہ تو پریشان ہاں مینو کہن لگی میں ہن ہی بیٹے دی ایسے نگہبانی دے اندر پریشانی دے اندر مینو نیند آ گئی اونگ آ گئی اس اونگ دے اندر کہندی میں دیکھیا آسمان تو ایک پرندہ آیا اور میرے بچے تے حملہ کرنا چاہندا ہے میں اپنے بچے نو گود دے اندر لے کے چھپان دی کوشش کیتی لیکن وہ پرندہ جناب بچے نو پکڑ واسطے تیاری کر رہے ہیں ادھروں ایک بلا آ گیا اور بلے نے آ کے اس پرندے دا مقابلہ کرنا شروع کیتا کر دیا اس پرندے نو دڑا دیتا اور بلے نے اس پرندے نو جس وقت دڑایا شیخ عبدالحادی فرماندے میں مسکرایا کہن لگی مسکران دی کی وجہ کہن لگے نبی پاک دا فرمان یاد آیا میں بلے تے صدقہ کر کے آیا میرے مالک تو خالق نے پریشانی تو بچایا میں کہنے جس وقت کمرے دے اندر جا کے دیکھیا میرے بچے نے اکھاں کھول لیا اگلا کہنے جس وقت دن ہویا میرے بچے نو اللہ نے شفا دے دیتی محلے دے اندر بچیاں دے نال اگلے دن میرا بچہ کھیلدا رہیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دیا باتاں دے یقین کرو آپ نے فرمایا تابو مرزاکم بصدقہ اے لوگو صدقے دے نال اپنے مریضاں دا علاج کریا کرو اور اسی طرح شیخ غازی بن محسن قریفہ حفظہ اللہ نے اپنی کتاب دے اندر ایک اور واقعہ نقل فرمایا انہیں سعودی عرب دے اندر ایک خاتون جدے گردے ختم ہو گئے ڈاکٹر کہنے لگے تیرا گردہ تبدیل کرنا پڑے گا کسی کولو گردہ لے لے اور کہندی میں کیا میں 20,000 ریال دواں گی جڑا مینو گردہ عطیہ کرے گا ایک غریب تو ماڑی عورت آ گئی آ کے کہنے لگی میں گردہ عطیہ کراں گی ٹیسٹ وغیرہ ہوں گے جس دن گردہ دینا سی آپریشن تھیٹر دے سامنے وہ غریب عورت بھی آ گئی لیکن جس وقت دونوں آپریشن تھیٹر دے اندر نہیں جان لگے وہ اکھاں جو چھم چھم انسو جاری ہو گئے میں پوچھیا مریضہ کہن لگی میں پوچھیا اس غریب عورت نو تیرے رون دی وجہ کی ہے کہن لگی میری غربت نے مینوں ایتھوں تک پہنچا دیتا میں اپنے بچیاں واسطے اج گردہ فروخت کر رہی اج ماں دی قدر نہیں کر دے اج والدین دی قدر نہیں کر دے اے دو ہستیاں نے اپنے جسم دے ٹکڑے بیچ کے بھی اپنی اولاد دی نگہبانی کر دیا اپنی اولاد دی خیر خائی کر دیا کہہ لگی میں اپنے بچیاں دی وجہ تو اپنی غربت دی وجہ تو گردہ بیچ رہی اگر میرے کول غربت نہ ہوندی میں کدی اس طرح دا کم نہ کر دی اے مریضہ جڑی عورت سی بڑی نیک انسان تقوی والی پرہیزگار عورت کہن لگی میری تو پتہ نہیں جتنی زندگی ہے پوری کرنی اس واسطے اے 20,000 ریال جڑا تیرے نال میں طے کیتا سی اے 20,000 ریال لے جا شفا مینوں میرے اللہ نے عطا کرنی او عورت دعاواں دیندی او غریب تے ماڑی عورت دعاواں دیندی اپنے گھر نوں چلی گئی اور اس تو بعد اے مریضہ جڑی سی کہن لگی میں اپنی روٹین دا علاج معالجہ جاری رکھیا اور چند دنوں تو بعد جس وقت میں ٹیسٹ کروائے ڈاکٹر نے آکھیا مبارک ہو بھی اللہ نے تیرا جناب خراب گردہ چلا دیتا اس واسطے میں شروع دے اندر اعلان کیتا اور ڈاکٹر واسطے لا علاج بیماریاں نے حکیمہ واسطے لا علاج بیماریاں نے لیکن میرے رب واسطے کوئی لا علاج بیماری نہیں وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِين اللہ رب العزت نے فرمایا جدوں بھی کوئی بیمار ہوے شفا دین والی میری ذات ہے اس
سواتے میرے مسلمان ویرو اور پیسے دا پتر نہ بنیا کر زکات پوریاں دا کریا کر عشر پورا دا کریا کر اور اللہ رب العزت کو ڈریا کر او مالک و خالق چاہے اے جس طرح بارشاں طوفانی آ رہی ہیں کتنے ایسے علاقے رے اللہ رب العزت نے گھڑے برسا کے سبا ہستی تو فصلہ مٹا دیتیا اس واسطے نہ زیادتی کریا کر اللہ رب العزت دے حقوق پورے پورے ادا کریا کر اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فرمان نو یاد رکھیا کر الفق الفق علیکا اللہ رب العزت نے فرمایا بندیا دہی جا میرے کول لئی جا جتنا دیں گا میں اور بڑا چڑھا کے تینوں عطا کر دواں گا اسے واسطے مالک و خالق تے یقین رکھیا کر سبحان اللہ سبحان اللہ قدرت دے عجب نظارے نے پانی تے زمین ٹکائیے تھما باج سمان کلارے نے ایک اللہ خالق سب دائے اندے در تو سب کچھ لب دائے اندو خالق ہونا پھب دائے اسے دی سب پسارے نے سبحان اللہ سبحان اللہ قدرت دے عجب نظارے نے سارے جگ دا داتا اک اللہ اے جدا ڈیرا عرش معلا اے جنا پڑھ لیا اس دا پلا اے او لگ گئے پار کنارے نے سبحان اللہ سبحان اللہ قدرت دے عجب نظارے نے اوندا جاری لنگر خانہ اے کھاندا کل زمانہ اے ہوندا کیسا شان شہانہ اے اوندے درد ہی منگتے سارے نے سبحان اللہ سبحان اللہ قدرت دے عجب نظارے نے اس واسطے کوشش کرو رمضان المبارک دے اندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم جتے باقی کم کریا کر دے رمضان المبارک دے اندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم صدقہ خیرات بھی کثرت دے نال کریا کر دے حدیث دے اندر ہے کہ آپ صلی اللہ علیہ وسلم جس طرح تے آندھی آندھی ہوا چل دی اس طرح نبی پاک صلی اللہ علیہ وسلم اللہ رب العزت رستے دے اندر خرچ کریا کر دے اور میں رمضان المبارک دے اندر ترغیب دلاما گا اپنے تمام بھائیاں نو بہناں نو مرکز بیت المکرم تہاڈا اور الحمدللہ اپنا ادارہ جتھے الحمدللہ رب العالمین روزانہ تقریباً پونے 200 بچیاں دا کھانا بن دے اور اج اس مہنگائی دے دور دے اندر گھر دے اندر دو چار افراد دا کھانا بنانا بڑا مشکل ہے سسٹم چلانا بڑا مشکل ہے لیکن پونے 200 بچیاں دا روزانہ کھانا پک دے اور اے اللہ رب العزت دے فضل کرم مہربانی دے نال اور مخلص احباب جتنے نے انہاں دے تعاون دے نال سلسلہ جاری اور ساری ہے اور اسی طرح بجلی دے حوالے دے نال کافی پریشانی ہے کہ آئے روز ہی اللہ رب العزت معاف فرمائے اس سال تقریباً کو 5 تو 7 لاکھ روپے جڑا نہ صرف بل آ گیا اور وجہ ہے بے کہ ساڑے کو ٹرانسفارمر نہیں اپنا اور سیاست دانا دے تھرو بڑی کوشش کیتی لگوان دی لیکن کوئی نہ کوئی رکاوٹ بنا دین دے تو ارادہ ہے تقریباً 4-5 لاکھ دا خرچہ ہے اللہ رب العزت توفیق دے آپ ہی لگوا لیں گے اور میٹر تھوڑے جے زیادہ کریں گے اے دن انشاءاللہ جڑا نہ بل دے اندر آسانی ہو جائے گی ہن بھی اس مہینے میں
تقریباً 73,000 روپیہ جڑا نا بل آیا ہے اللہ رب العزت معاف فرمائے اور اسی طرح مسجد واسطے اتے خواتین دی مسجد واسطے 6 صفحہ دی تقریباً اتے ضرورت ہے 6 صفحہ دی تقریباً تھلے ضرورت ہے مسجد دے حال دے اندر تو اے بھی تقریباً لکھ دے قریب جڑا نا خرچہ ہے لکھ بلکہ 6 صفحہ دا 15,000 دی ایک صفحہ دی بہترین جڑی فوم والی تو اس اتوار دے نال تقریباً لکھ دی صفحہ دی تھلے ضرورت ہے 1,00,000 روپے دی صفحہ دی اتے ضرورت ہے تو جڑے بھی ساتھی صدقہ خیرات زکات دیندے کوئی ایک صف لے کے دے سکدا کوئی دو صفحہ لے کے دے سکدا اور اسی طرح ٹرانسفارمر جڑا ہے اے دے اندر زکات فنڈ چوں حصہ پاؤ اے بہت بڑی خیر بہت بڑی نیکی ہے اور اے بچے قرآن پڑھن والے انشاءاللہ اس روشنی دے اندر ساری زندگی قرآن پڑھ دے رہن گے اور تواڈے واسطے بہترین صدقہ ہے اور جناب اے بچے قرآن پڑھن والے اے اسے ٹرانسفارم چوں آن والی بجلی دیاں ہواواں لیندے رہن گے تو انشاءاللہ ساڈے واسطے بہت بڑا صدقہ ہے اور اسی طرح ایک پرنٹر دی ضرورت ہے تقریباً وہ بھی 50,000-60,000 دا خرچہ ہے اگے میری روٹین ہوندی سی کہ ہر جمعے ساتھیاں نوں کوئی نہ کوئی دعا کوئی نہ کوئی تحریر جڑا نا او کڈ کے ضرور دے دی سی اور او دے اندر بے شمار ایسیاں ماما بہنا اور بھائی سی جڑے دعاواں یاد کر لیاں مسائل جنہاں نے یاد کر لے لیکن پرنٹر نہ ہون دی وجہ تو اے بھی سلسلہ موقوف ہے تو ادے وچوں انشاءاللہ جنیاں دعاواں نکلن گیاں لوگ یاد کرن گے بہت بڑا اجر و ثواب ہے اور پچھلے سال مرکز دا تعمیراتی کم کروایا سی او بھی تقریباً 7-8,00,000 روپے دا ہجے قرض باقی ہے تو سارے دوست جڑا اپنی زکات صدقات خیرات چوں ضرور حصہ مرکز بیت المکرم نو دیا کرو اور تقریباً مہینے دا جڑا نا 6-7,00,000 روپے ہر مہینے دا خرچ ہے اور اللہ رب العزت دی مدد اور او دے فضل دے نال ہی سارے سلسلے پورے ہو رہے اور الحمدللہ صرف 4-5 سال دے اندر ہی یعنی 5 مئی 2018 نو مرکز بیت المکرم دا افتتاح ہویا ہن تک الحمدللہ 39 بچے اور بچیاں نے اللہ رب العزت دا قرآن حفظ کر لیا اور تقریباً اس رمضان دے اندر 45 دے قریب بچے نے جڑے ماشاءاللہ کران دے اندر موڑ کھنڈے دے اندر آس پاس دے اندر مرکز بیت المکرم دے طالب علم جڑے اللہ رب العزت دا قرآن سنا رہے اور مرکز دے جتنے معاونین نے انہاں واسطے الحمدللہ بہتر ترین صدقہ جاریہ بن رہے تو اس واسطے سارے 200 احباب جڑا نا مرکز دے نال ضرور تعاون فرمایا کرو زکات دینی ہی دینی لیکن قرآن پڑھن والے سارا دن چھوٹے چھوٹے معصوم تو انشاءاللہ اللہ رب العزت قبول بھی فرمائے گا برکت بھی عطا کرے گا اور نال کوشش کرو آپ بھی دینی کو دوسرے ساتھیوں نے بھی توجہ دلایا کرو ساڈے کہن دے نال ہی اللہ رب العزت دے گھر چ حصہ پے جائے گا ساڈے واسطے انشاءاللہ رحمت دا بخشش دا جڑا نا او ذریعہ بنے گا اور الحمدللہ آن والے وقت دے اندر اگلے سال اس سال ماشاءاللہ تقریباً 3 بچیاں اور 15 بچیاں نے قرآن حفظ کیتا اور آئندہ جڑا سال ہے الحمدللہ ہن تے ایک حفظ دی کلاس تھلے شروع ہو چکی اور ایک حفظ القرآن دی کلاس پہلے ایک سی اتے دو کلاساں اتے ہو گئی ہیں 6 کلاساں حفظ القرآن دی تھلے ہو گئی ہیں یعنی 8 کلاساں حفظ القرآن دی ہیں ایک کلاس بچیاں دی ڈپلوما کورس اور مغرب تو بعد ایک ترجمہ کلاس ایک ناظرہ کلاس دو کلاساں خواتین دی ناظرے دی ہیں اے سارے تعلیم و تعلم دے سلسلے جاری اور ساری نے تقریباً 17-18 افراد دا جڑا عملہ مرکز بیت المکرم دا اساتذہ کک وغیرہ سارے انتظام اے اللہ دے فضل کرم دے نال ہر بندہ اپنے ضمیر نو دیکھ کے اج فیصلہ کرے کہ میں کنا کے تامن کرنا ہے سال دے اندر میرے گھر دا خرچہ چلدا ہے تو اللہ رب العزت دے گھر دے اندر میں کی تامن کرنا ہے جتوں خیر دے چشمے اور اے ہوئی او بچے نے انشاءاللہ جنہاں نے اللہ رب العزت دے دین نو کل آن والے وقت تک باقی رکھنا ہے اے مدارس مساجد باقی رہن گی اللہ دا دین باقی رہے گا اللہ دا دین رہے گا تو انشاءاللہ قیامت تک اللہ رب العزت دا سلسلہ جاری رہے گا اور جس وقت اے مساجد اے مدارس اے چیزاں ختم ہو گئی ہیں تو اللہ رب العزت دنیا دا سارا سسٹم نظام ختم کر دے گا اینا دی بقا دے نال ساڈی بقا اے اللہ رب العزت سب نو صدقہ خیرات کرن دی توفیق ادا کرے اللہ رب العزت جو بھائی خرچ کر دے نے دیندے نے اللہ سب دے مال جان رزق دے اندر برکت فرمائے سبحانک اللہم وبحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک واتوب الیک.